محمد وآل محمد وعجل فرجهم صلوات پڑھو محمد وآل محمد. نعرہ تکبیر. خالق ایک بندنا جتنا بلند ہے اتنی بلند آواز دینا. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. دو ہاتھ بلند کرو. ولی ولی اللہ. نعرہ حیدری. حیدری. حسینیت. حسینیت. یزیدیت. یزیدیت. اہل بیت دشمنان تلانت. قاتلان حسین تلانت. صلوات پڑھو محمد وآل محمد. اب آپ کے سامنے ذاکر اہل بیت، قاری القصائد، بحر المصائب، ذاکر جناب کاشف رضوان قیامت ذکر محمد وآل محمد بیان فرمائیں گے. قیامت پر بلند تر صلوات. التماس دعا برائے معرفت حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حادثات وفی کل صابریم وحافظم وقائدم وناصرم ودلیلم بائنا حتی تسکنہو ارزقا طوام وتمتعہ فیہا طویلا. یا رب محمد وآل محمد. رب صلی اللہ محمد وآل محمد. ملک اللہ محمد و اہل بیت محمد دا واسطہ. کریم اللہ تینا اپنی وحدانیت دا واسطہ. کریم اللہ اج دی رات دا واسطہ. قائد ملت جعفریہ آغا سید حامد علی مسیح شاہ صاحب قبلہ اور اہلیہ مرحومہ بابا سید مختار حسین مرحومہ بابا سید مظلوم حسین شاہ صاحب اور بابا سید مقبول علی شاہ صاحب اور اہلیہ مرحومہ دے مزید درجات بلند فرما. کریم اللہ انہاں دیاں قبراں تے اپنیاں رحمتاں اور برکتاں دا نزول فرما. کریم اللہ انہاں دیاں قبراں تے جناب سیدہ دا سایہ قائم اور دائم فرما. آل یاسین دا صدقہ میرا مالک چاچے محمد وزیر دے درجات بلند فرما. کبیرہ و صغیرہ گناہ معاف فرما. انہاں دیاں قبراں تے اپنیاں رحمتاں اور برکتاں دا نزول فرما. کریم اللہ جنہ مرحومین دا کوئی دعا منگن والا نہیں میرا مالک درجات بلند فرما. آل یاسین دا صدقہ میرا مالک اج دی رات دا صدقہ. کریم اللہ محمد و اہل بیت محمد دا صدقہ. بابا سید صغیر کامل موسوی شاہ صاحب قبلہ دے رزق بخت عزت وچ مزید وسعت و ترقی عطا فرما. کریم اللہ بچیاں دی زندگی دراز فرما. ور الہ کسے کمینے دا محتاج نہ فرما. جتنے حاضر بیٹھے ہو دینی دنیاوی حاجات اگر شریعت محمدی دے مطابق دل وچ رکھ دیو تو 14 دا خالق پوریاں فرما. عزادار اور عزاداری دی حفاظت فرما. امام حسین دے ماتمی جواناں عزاداران دی زندگی دراز فرما. امام حسین دے ذاکرین علماء دے سفر بے خطر فرما. کریم اللہ شہداء ایران، شہداء پارا چنہار، شہداء فلسطین دے درجات بلند فرما. مشہد مقدس ایران دی حفاظت فرما. جتنی سنی شیعہ بھائیاں دیاں دعاواں میرے ذمہ ہیں مستجاب فرما. جتنے بیمار ہیں شفا عطا فرما. والد محترم بیمار ہیں شفا عطا فرما. جی ایک مومنہ مخصوصہ بیمار ہیں شفا عطا فرما. میرا مالک محمد و اہل بیت محمد دا صدقہ ملک ناصر عمران صاحب دی والدہ نو شفا کلی عطا فرما. آل یاسین دا صدقہ میرا مالک جو بیمار ہیں صحت عطا فرما. جتنے بے اولاد ہیں جھولیاں آباد فرما. بالخصوص ملک ریاسم صاحب نو حیاتیاں علی اولاد عطا فرما. آل یاسین دا صدقہ سنی شیعہ نو آپس اتفاق اور اتحاد نصیب فرما. لکھن دعاواں دی ایک کوئی دعا ہے. ہادی برحق امام زمن بادشاہ دے ظہور اچ تاجیل فرما. اللہم صلی علی
محمد و آل محمد صلوات پڑھو جی میں گھرانہ لے کے صلوات اللہ ویندیا ختم لڑائیاں او لگیا جیندی آس اتے ٹریاں وطن تو زہرا جائیاں ہویا کیا ہے ماتمی ازاداروں کر دی دو فرات دو ساڑ مارے نا تے عباس دیاں بھر جائیاں آدیاں جنگ مک گئی آئی وات کیوں لٹے سانو خیمے آڑ سپایا بس بالکل جی بسم اللہ سنیا نہیں بابا جی کے پہ آدن بزرگ ازادارن آدن جنگ مکت ویندی ہے لیکن کسے ملک دا قانون نہیں اندیاں بھیڑاں نو رسیاں پوائیاں یا اللہ اکبر چلو ایک وین اور کر دینا جتنے ازادار آئے بیٹھے ہو نانو لکھ فوج تو لاندہ غازی تے انو چوپ شبیر دکھا گئی اوندے 32 سال دی کل محنت بس اون ویلے مول پائی میں بالکل ماحول تو بنیاز ہو کے طاقت ہی نہیں میں کل بھی عرض کیتا اسی تسی تھک ویندے ہیں پر سے پڑھ پڑھ کے یار نہیں تھکیاں جنہ آج شام دے ویلے کوفے جانا ہے قسمت بہنہ دی اے پہلیاں بہنہ نا بابا جی بہن دا بھرا مار ونجے نا 40 دن بہن اپنے وین نال کسے دا وین نہیں رلن دیں دی ایک کائنات دیاں پہلیاں بہنہ نہیں جڑیاں قاتلہ تو پوچھ کے پیاں دیاں تو آنکھیں تا میں وین کر لواں اللہ اکبر بڑا مانا علی دیاں دیانو عباس تے اسیب جاڑوی صاحب قبلہ ایک جملہ پڑھ دے ہوندے ہیں چاچا مسرت ہوا دے ہیں کربل دی جتنی جنگ ہے نا جتنی فوج کٹھی ہوئی ہے اے فقط اس ہستی واسطے کٹھی ہوئی ہے جہندے چولے بطول بنا گئی ہے کیونکہ میری سین دی دعا دا سمر رہی عباس اور میری سین خود فرمیندن بی بی عالیہ بی بی فرمیندن میری 9 لاکھ تے تک نہیں پوندی جڑا میرے سامنے عباس بھرا آویندہ بڑے مانا نا علی دیاں نو اور اگر کوئی اوکھی دعا ہے تو ذہن چ رکھ بوے حضرت عباس دعا نال منصوبے اسیب جاڑوی صاحب کے بلا دن بھئی حضرت عباس دا واسطہ دیو نا تا اللہ دعا رد نہیں کریندا حضرت دعا نال منصوبے ایک واقعہ پڑھ دے ہوندے ہیں بھئی ایک ہلا شہر اچ مجلس پہ ہوندی ہے چاچا ایک فالج دے مریض کو گھننا ہے اس نو اتھے بہایا نے جتھے بار تسی جتیاں نو لہیں دے بارگاہ دے وہ فالج دے مریض نو اتھے بہایا نے تذاکر پڑھیا حضرت عباس دا مسیب جڑا لوگ اٹھن نہ ماتم واسطے لوگاں موڑ کے ویکھیا تے فالج دا مریض ہی ماتم پیا کرے لوگ دوں بھج پین ادن تو اٹھنا میں سکدا تو ٹرنا میں سکدا تو کی میں ماتم پیا کریں دیں آدھے جڑا تساں اٹھے ہونا میں دل چ دعا کیتی ہے بارے الہا آج میں نکسیت ہوئے آنا میں زینب نو عباس دا پرسا دے وہاں آدھے میرے دعا کرن دی دے رہی ہے ایک برقع پوش میرے کولا کیا دے مسیب اٹھ کے ماتم کر میں آکھیا میں نے سہارا دے آدھے رو کے آدھے میں سہارا دے سکدا دیگر لے سکینہ دے دور لہویں دے اللہ اکبر دے میں سہارا دے سکدا علی دیاں دے برکے لٹے ہوئیں دے اور بابا جی جڑا میرا چوتھا امام وطن تے واپس واللہ ہے نا میرے امام دا ایک غلام ہے جس دا نام ہے زوری جملہ سنے امام دو پوچھیس مولا نہ توڑا چاچا نبی ہے نہ امام ہے وط بھی اتنی شان جڑا ماں دی جھولی تو شیعہ گل اس بندے نالے عزدار ماتمی ہو جڑے مرفت علی عزدار بیٹھے ہو جڑا کہ نا مولا توڑا چاچا نہ نبی ہے
عباس نہ امام ہے، مولا وات بھی اتنی شان۔ امام رو کے فرمایا زوری میرے چاچے نو سمجھن واسطے کم از کم بندے دا معصوم ہونا ضروری ہے۔ اللہ اکبر۔ ادو مولا کیوں؟ امام فرمایا زوری میرے مولا فرمایا میرے چاچے وفا دی حد کر چھوڑیے، سن سو۔ ادے مولا کوئی ایک قصہ نوکر نو وفا دا سنو۔ امام فرمایا زوری اس تو ود کیڑی وفا ہوئے جتنا عرصہ میرا چاچا غازی جیندہ رہے نہ میری بہن سکینہ رونی نہیں۔ اللہ اکبر۔ فرمایا جتنا عرصہ جیندہ رہے کسے بے حیا دی جرت نائی زینب دی خیمے آلے پاسے ویکھیا۔ اور امام فرمایا زوری ساڑی آل ہاشم وچ 4 ایسے جرنیل ہیں جنہ دی وجہ تو اساں ہاشمیاں دی کمر ترٹ گئی ہے۔ آدھے مولا کھڑے جرنیل ہیں؟ امام فرمایا زوری پہلے جرنیل دا نائی جناب حمزہ، جناب حمزہ بہت وڈے جرنیل ہیں۔ امام سجاد فرمایا زوری لیکن جڑا جناب حمزہ لتھن نا ساڑے گھر دا تقدس پامال نہیں ہویا۔ امام فرمایا دوجے جرنیل دا نائی جعفر تیار، جعفر تیار بہت بڑے جرنیل ہیں کھنڈویا لیوں، لیکن امام فرمایا واتوی ساڑے گھر دا تقدس پامال نہیں ہویا۔ امام فرمایا تریجے جرنیل ہی میرا دادا علی۔ امام سجاد فرمیندے نے تریجے جرنیل نو 19 رمضان کوفے دی مسجد وچ ضرب لگی ہے۔ امام فرمایا پھر بھی ساڑے گھر دا تقدس پامال نہیں ہویا۔ ہائے کرو تے اگلے جرنیل دا میں نہ چاہواں کھنڈویا لیا 4 وار سجاد اپنی جا تو اٹھے تے 4 وار غریب بیٹھا۔ امام فرمایا زوری جڑا چوتھا جرنیل لتھئی نا گھر گھر نہیں رہا، اتنے حوصلے ود گیا شامیاں دے ایک بے نادیاں زینب دا بھرکا تو لٹنا یا میں لٹا، ہس ہس کے آدھے آئے نو ہن لٹ لو لے گیا ہے جیندے روب تے ڈر کو لو اسی نس دے آسے آدھے آنو ہن لٹ لو علی دیاں دے برکھے او دا غازی لہ گیا ہے۔ اللہ اکبر۔ عزداروں 4 وقت بڑے اوکھے ہیں عباس تے، کرو سوال کیڑے کیڑے۔ پہلا وقت ادھا اوکھا ہے عباس تے جڑا 6 محرم سن دے پہ نا، جڑا 6 محرم چاچا حسین نو آکھے نا عباس نو عباس خیمے پٹ بڑا تیبے دالا ام البنین دا پتر عباس ہاتھ بن گیا دے مولا تواڈا حکم ہے تو پتر رسول دا میرے تے واجب ہے میں خیمے پٹ دا اپنی مرضی یا امت دا ڈر رہی۔ امام فرمایا خیمے پٹ لے پٹا تے نانے دا دین بچ دے۔ ہائے او میرے اللہ، ہائے او میرے اللہ۔ عزاداروں چپ کر کے خیمے پٹ لے۔ دوسرا وقت ادا اوکھایا ہے عباس تے بابا جی جڑا 9 دی رات 9 محرم شب عاشور حسین فرمایا نا عباس چراغ بھجا متا علی دیاں دھیاں نو ٹر دیاں شرم آوے۔ امام فرمایا چراغ بھجا علی دیاں دھیاں نو شرم نہ آوے۔ پھر غازی آکھیا مولا میں نے اجازت دے میں تلوار چاہنا اے لوگ جانیں تیرا غازی جانے زینب جنگلا چنا رولا۔ سید رو کے آدھے جنگ نہیں کرنی زینب نہ لے۔ فرمایا عباس جنگ نہیں کرنی میریاں بہنہ نہ لینا۔ عزاداروں تریجا وقت جتنے سید میری مجلس وچ بیٹھے ہو میں توڑی نوکرانی دا پترہ معافی دینا۔ چاچا تریجا وقت کداں اوکھا ہے عباس تے جڑا فوج اشکیاء وچ 4 جرنیلاں دی میٹنگ ہوئی ہے بھئی شب خون مارو علی دیاں دھیاں دیاں خیمیاں تے تاکہ پتہ ہی نہ لگے مارن والا کونڑا مری جان والے کونڑا ہیں۔ عزاداراں ان 4 جرنیلاں وچ ایک جرنیل ہور بھی آئی۔ عزاداروں اس تلوار بے نیام کیتی ہے آدھے خبردار او ہاتھ میں قلم کر سٹے ساں جڑے علی دیاں دھیاں دے خیمے والے پاسے ودے۔ آدھے یار تو جرنیل ہیں، آدھے میں لعنت کریں دا تواڈی جرنیلی تے میں نے کیا پتا ہا تسی اتنا دھوکا کر سو شبیر نال، میں نے کیا پتا زارا دیاں دھیاں نو تساں جنگلاں وچ لے آوڑیں کیونکہ میری سین دی دعا دا سمر ہے نا سادات دی دعا دا جمع ہویا ہی ہور۔ تے عزاداروں چوتھے وقت
حد مک گئی غازی دی او بہوں اوکھا وقت آیا جڑا بھتریجی آکھیس نا چاچا تیرا قد ہے بلند ہائے او میرے اللہ چاچا میرا قد ہے چھوٹا میں پواونی ہے مشک غازی آدھے میں جھکداں جڑے معرفت علیہ ازادہ دار بیٹھے ہو علماء کو لو تسلی کرے اس روایتی غازی آدھے میں جھکداں چاچا جی غازی جھکدا اتنا جھکے نا حجاں ہاتھ معصوم دیاں قدماں تے نہ ہنائے میری سین چاچے دے ہاتھ چاکے تے بوسا دے کے آدھیے چاچا او ہاتھ قدماں تے نہیں لوین دے جڑے زینب دے بھرکے دی حفاظت کریں اللہ اکبر جنہ اوکھی گل دے ہائے کیتی ہے اکدی توڑی ہے کسے غم میں چاہائے نہ نکلے چاچا او ہاتھ قدمہ تے لان دے قابل نہیں ہوندے جڑی تطہیر علی چادر دی حفاظت کریں آدھیے چاچا اے میرے قدمہ لے پاسے ہاتھ نوں ودھایا میں اولے لعمر دی دھی دعا پہ کریں دیا دو دعاواں کیتی ہیں کربلا پہلی دعا چاچے نوں دیتیس آدھے کہ چاچا میرے قدمہ لے پاسے ہاتھ ودائی نا میں دعا پی دین دیاں کوئی قوم آسی آنا جنہ دیاں گھراں تے تیری یادگار ہو سی تے گزر دے آئے لوگ آکسین اے ہے عباس دا عالم اے ہے عباس دا پنجا تے دوجی دعا بابے نو دیتیس اے زیارت کربلا دے واقع تو پہلے کوئی نہیں اے میری سین معصومہ دی اجاز دے جڑا 11 محرم مقتل چون گزریے نا تا پیو دی لاش پتھران دے ڈھیر تلے ویکھیس اینجے انگل ودھا کے نا پیو دی لاش آلے پاسے انگل ودھا کے آکھیس السلام علیکہ یا ابا عبداللہ الحسین ازاداروں میری سین دی اجازے پیو نو مشک پوا کے پیو دی مشک چاچے نو پوا کے پیو دی کنڈ آلے پاسوں آکے کھڑا کی تھس بابا جی آپ اگوں والا یہ آکے اس داڑی تے بوسا ڈتس جتھے اکبر دا خون لگا ہویا جڑے دھیاں لے بیٹھے ہو اگوں والا یہ منہ چم گیا دیئے بابا پیکے کوئی خالی والین دھیاں نو اگر دھیاں کوئی شے منگے نا امام فرمایا نہیں سکینہ آدھیے بابا آج دھی کو جو منگ دیا امام فرمایا مانگ آدھیے بابا میرے چاچے نو میدان ونجن دی اجازت دے ازاداروں امام ڈٹھے نا غازی دے ہاتھ چ تلوار آئی نجف دے پاسے منہ کر کے آدھے بابا ہون حسین غریبا بابا میں نے غازی دا سہارا ایو تلوار چائی کھڑے قدمہ تے ہاتھ لایا غازی آدھے مولا اگر میں نے اجازت نہ اڑیں دے مولا پھر اد رات لے بھینان دے رلے نانے دی قبر تے پانچ کے کیوں آکھ دے آوے نانا اٹھ کے ویکھتے سہی جڑا میرا غازی کنڈ کر کے ٹر دئی نا تا لوگ آدھے نا اپنے دور دا جعفر تیار پہ آویں دے بڑا رونے بطول دا چانا ازاداروں دھی مجبور اتنا کیتا ہے نا شبیر گھوڑا خیمے منگایا رکاب چاہت با کیا دے غازی چڑھا پتران دا مکہ ہویا چڑھا اسے دو غازی دے مولا میں نوکران تو سردار مولا نوکر گھوڑے دیاں واگئے چاہت نہیں پاندے سیدہ دے چڑھا تین بابا علی سمجھ کے چڑھاواں کھنڈویا لے غازی گھوڑے تے چڑھے خیمہ چو باہر نکلے 8ویں قدم تے غازی دا گھوڑا گیا یا پچھو نہیں فکل یہ روک جا خیمہ اچ نقصان پہ ہوں دیا غازی موڑ کے ڈٹھے سیدن دی شریف دائیے چادر ڈھلی ہوئیے آدھیے جل دیا غازی خیمہ چ نقصان پیا ہوں دیا اتنا وفادارا گھوڑے تو لتھیا آیا تا ٹر کے جڑا خیمے آیا حالت وے کہ تلیاں زمین تے لگیاں اس لفظ اگلا سننا جیا زمین دے تلیاں لگیاں اس
کے خیمہ چ ویکھیا سجاد سوٹیاں دے سہارے تے ودا ٹر دے حسین دا رات رومن والا بچڑا دا ودا چاچا ٹریا جو نے چاچا دسا پھوپھی زینب دا خیمہ کیویں لامنے سیادہ دے خیمے دی جو چنتا پہ گئی تیرے خیمے بچ سے نہ جو تو لینے اللہ اکبر آدھے سجاد ایک لحظہ انتظار کر ہونے خیمے جلوے سے نہ ماتمی عزاداروں ٹر پہ غازی ہونا اٹھے آئے جتھے بھراد خیمہ ایسا بھراد خیمے چاہے بھرانو ملے حسین دا غازی لگا ہوا جو میری رب نے بھیسی کنڈیا لے آیا گھوڑ دیا واگئے چھدو میں دیا لے ہاتھ آئے نا آدھیے چاچا نہ میرے سامنے رہ گئے نہ میرے پیکے چاچا تیرے بعد میں کن منجنے کوئی جواب نہ سڑتا اپنی لاہور علی بھین دا ہاتھ نہ پیاس ہاتھ چاہ کے کبرا دے ہاتھ رکھیاس سیدہ دے رکیا میں مری وینے تو سا شام دے بازار آئے چمجنے لوگ توان پتھر مرے سین سیدہ دے جتے پتھران دی بارش ہوئے کہ میرا باغینا میرا نماز پڑھ دا آدھی راوے میں نمارو میں غازی دی ونڈے دی بہنا ماتمی آو غازی گھوڑا ٹریا حسیب جاڑی صاحبہ دین کربلا دا پہلا شہید ہے جندہ گھوڑا ٹریا انج لگدا غازی دا جنازہ پہ ٹر دا ہوئے کوئی بی بی آدھی ہے واہ محمدہ کوئی بی بی آدھی ہے واہ حجابہ کوئی آدھی ہے ہائیو ساڑا پردہ مرشزادہ علی دی بھی خیمے چو بار نکلی ہے رکاب چا ہاتھ با کے آدھی ہے رو رو کے آدھی ہے بھینان دا مانا سلامت راویں کمنا تے زینب تے لائی وانجا کال ملنے نزور ہائیو کے دیاں والے کی میں پامنے ہیں نا سمجھ آئی آجا لفظ اگلا سن سو ازاداروں میری سینہ دیئے اور کوئی گل نہ پوچھ دیئے ایک گل ڈسا کی میں بولنے نال شرابی دے ضربوں لیکن ویر سمجھ آئی آجا کی میں ٹورنے سوڑیاں اللہ اکبر میری سین میں طاقت دے میں میری سکت مخدی رہنی ہے مرشد غازی گھوڑا دریا چلا ہے اتنا روبا علی بے بچڑے دا غازی مشک بھار کے پانی چو باہر آیا ہے آدن اگر پانی خیمے ٹوڑ گیا اسی جنگ ہر ویسوں اور ملنو آدن تیر مارا اور مل تیر مارے جڑا مشک چل گیا سیدہ دے گھوڑا اور خیمے نہیں میدان لگا جوڑا میں نے سکینہ تو شرم آنایا گھوڑا توڑے وجہ اللہ گوایا طفیل ابن حکیم حرام زادے وار کیتے غازی دا سجا بازو کلم ہویا ہے سیدہ دے وانجا اصغر دا صدقہ فاطمیہ ابن ورک
ایک حرام زادے وار کیتے مولا دا کھبا بازو کلم ہویا ہے غازیات وانج سکینہ دا صدقہ او ماتمیہ گھوڑا پجدا دے ایک حرام زادے گرز چاکے زینب دے بھرا دے سر چمارے آیا تائیں تا پیادا لتا جھال کے گرز پیشانی ویچا جو کگیا اللہ میں نشان ایک قیامت خیز بی بی زینب نے کیتا خیمے ویچا اعلان سن سو کیڑا اعلان رو رو کے پیا دن میں کوئی نہ زمین تو آڈے پردیاں دی ہونا ہر کوئی خدا نگران میرا غازی لگیا مرشدہ غازی دے پیر رکابائے چپسے ہوئے سیدہ دے گھوڑا خیمے نہیں میدان بھجدہ گھوڑا بھجدہ آئے گھوڑا بھجدہ آئے جینے غازی دا گھوڑا تیز ہویا ہے بطول دا چان ٹبیا تے جھن دے تا اٹھی نائے رو رو کے آدھا ہے میں تو دور ناوانج نیوی ٹور سنگدہ توٹ کمر غریب دی گئی ہے میں جیندہ نہیں میرا چان غازی میری لاش سڑیں دی پئیے کرو سوال کیویں غازی دی لاش تے آیا ہے اٹھدا باندھا غازی دی لاش تے آیا ہے آدھے بول میری کمر تروٹ گیا جڑا غازی دی لاش تے آیا ہے حسین غازی دی لاش چاون لگا ہے اوکھے تے سوکھے لاش شبیر چاہ کے زانوں تے رکھی ہے غازی یاد مولا میری لاش نہ چاہ اور تو پترانی موت دا مکہ ہے سیدہ دیا غازی میں دسا آدھے مولا کیا رو رو کے سیدہ دے دستور سوار دا لاندے کو چدوچ ہاتھ پاکے تو کی میں لتا میرا چان غازی دویں باو کلا میں کرا کے آواز آیا پہلے سار جھنے وال پھاس گئے پہ رکابے میں نبابے آن خدایا عبادت قبول فرما بحر آقا ظہور فرما اب آپ کے سامنے ذاکر اہل بیت قاری القصائب بحر المصائب ذاکر جناب ملک عمران عباس بورے والا ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے خاندان تطہیر پر بلند تر صلوات صلی اللہ محمد بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین الہی مجلس پاک نو قبول و منظور فرما رحمان الرحیم اللہ آج دے دن دے صدقے میرے مرشدزادیاں دا پرخلوص اہتمام عبادت عظیم دے وچ شمار فرما خالق و مالک
کتنا کنجوس ہے وہ بندہ جڑا اج بھی آمین بلند آواز نال نہ آکھے۔ رحمان الرحیم اللہ اس امام بارگاہ دے متولی سیدزادہ مختار شاہ صاحب دے درجات بلند فرما، انہاں دی اہلیہ دے درجات بلند فرما، قائد ملت جعفریہ آغا حمد علی موسوی سرکار دے درجات بلند فرما، سیدزادہ مقبول کاظمی صاحب دے درجات بلند فرما، سید مخدوم شاہ صاحب دے درجات بلند فرما۔ رحمان الرحیم اللہ جڑے لوگ اس پاک مجلس دے وچ رحمان الرحیم اللہ بھائی جنہ دے بارے حکم پہ کر دن انہ دیو دعا مستجاب فرما۔ خالق و مالک حاضرین مجلس دے وچوں اگر کوئی بیمار بیٹھے آج دے دن دا صدقہ شفا جاب فرما، اگر کوئی بے رزق بیٹھے رزق کثیر عطا فرما، اگر کوئی مقروض بیٹھے قرض غیب دے وچوں ادا فرما۔ خالق و مالک بے اولادہ نو اولاد نرینہ دے نال نواز، لکھاں دعاواں دی حقہ دعا اس مجلس پاک دے حقیقی وارث حقیقی بانی سرکار قائم منتقم آل محمد امام محمد مادی اجل اللہ فرجا سرکار دے ظہور دے وچ تاجیل فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ مظلومیت سے ظلم کی دھجیاں اڑا گیا، جی اچھا، مظلومیت سے ظلم کی دھجیاں اڑا گیا اور ذہنیت یزید لہو سے مٹا گیا۔ جنہاں نو زبان اللہ نے ذکر محمد و آل محمد بولن واسطے دتی ہے، مجمع کثیر ہے، تھوڑا جا علیسو تا ذکر دا مقام و مرتبہ بلند ہوئے سی اور تھوڑے بختاں چ اضافہ ہو سی۔ عرض کر رہے ہیں مظلومیت سے زور نل نہیں، تلوار نل نہیں، نیزے نل نہیں، فوج دے جاہ و جلال نل نہیں، مظلومیت سے ظلم کی دھجیاں اڑا گیا اور ذہنیت یزید لہو سے مٹا گیا۔ کہتا گیا مسلسل دمشق تک شبیر، جاؤ کہو یزید سے حسین آ گیا۔ علامہ اقبال دن اے کلمہ گو بتا ہوا کارساز کون، اور گزرا ہے برچھیوں میں عبادت نواز کون۔ ارے کہتے ہو مسجد کے سامنے ماتم ہے ناگوار، دیتے نہ سر حسین تو پڑھتا نماز کون۔ جتنا سونا حسین ہے اتنی سونی صلوات پڑھو سیدی ذات۔ مصطفیٰ دائے جنت حسین محمد دا فرمان دسدا پیاں، محمد آدھے جڑا میرے حسین دے نال محبت کرے میں اوندا نبی ہاں اوندا رسول ہاں۔ محمد آدھے جڑا میرے حسین دے نال محبت نہیں کردا اندے نال میرا کوئی تعلق نہیں۔ ہو سن لیجیے آزادار، اگر تو محمد نو مندے
محبت محمد دی پہلی سنت حسین نال محبت مسواکاں لیاں سنتاں یاد حسین نال محبت علی سنتاں کوئی نہیں یاد میں پھر پیادہ فرمان ہے مصطفیٰ دا اے جنت بسم اللہ کرا کتنا وڈا لجپال ہے حسین جنت دا صرف مل ہے محبت حسین چاچا جی جنہ بزرگاں نو سنو ہے کون حسین محمد دا نواسا حسین علی دلال حسین زہرا دی گودی دا پروردہ حسین جبریل دے پرات سمنالا حسین آج دن مخصوص ہے میرے مرشد حسین دے نال کون حسین جہندہ ہکوال ٹٹیا ماں ساری ساری رات نہیں سمدی اللہ جانے چند بندے کیڑے خیال چاہے آج بھی اگر تو ذاکر دا محتاج ہے وطا اپنے مقدر دا گلہ کر آج دا دن کا ذاکر دا محتاج نہیں ذہن چراک قتل حسین دے بعد سجاد زینب تے شام ہائے میرا اللہ دی بھیر دی شناس تے ماں پیو دا احترام مسلمان تو ملتا نہ من ہندو بھی من گئے نے عنایت حسین میں صدقے ہو جاؤں بسم اللہ باجی میرا حق بن دے آج میں صرف حسین پڑھا صرف حسین آئے اور جل کا چپ کر گیا شبیر تو سمجھ ہی نہیں سکیا تیرا پتہ نہیں کہندہ مزاج ہے پردہ پیا ہور جھڑکا دے دریا میں کیوں نہ آکھا چپ کر گیا عباس ہور جھڑکا دے دریا چپ کر کے کھڑے سجاد اور جھڑکا دے دریا چپ کر گئے حسین اور جھڑکا دے دریا کولو چپ کر کے کھڑا رہے اکبر ہائے میرا اللہ ہن سمجھے اور جھڑکا دے دریا چپ کر گیا شبیر کتنی پرسکون طبیعت حسین ہائے میرا اللہ بسم اللہ کرا اے 17 سمجھی جڑیاں ہون پڑھن اللہ قاتل کو آنکھے ڈر نہیں میرا عباس مارا گئے سیدہ دے ڈر نہیں میرے اکبر نو برچھی لگ گئی
سیدہ دے ڈر نہیں ہے میرا سجاد بیمار ہے سیدہ دے ڈر نہیں ہے اپنا کام کر خنجر چلا چلا حسینہ دے آخر کرے سے یاد شرافت ہائے میرا اللہ جی کاشف میں لخت پاکو پتہ نہیں میں نے کوئی سمجھاونے چ کمی رہ گئی یا بندے بے تکی پہ کر دل اور جن کا ڈیداریاں چپ کر گیا شبیر کتنی پرسکون طبیعت ہو ہائے میرا اللہ ہائے میرا اللہ قاتل کو آنکھیں ڈر نہیں سیدہ دے میرا باس مارا گئے فقط میریاں ترائے بھیڑی دے دیاں کھڑیاں سیدہ دے تیرا ہاتھ نپنا لا کوئی نہیں خنجر چلا چلا آخر کرے سے یاد شرافت ستر قدم تے بھیڑ کھڑی آئی کوشش کی تھی اس میں 9 لاکھ اٹھاتے گھوڑے آندھی بھیڑ جو بھرانو ویکھا علی دی دھینو بھران نظر نہیں آیا استاد معظم مہر علوین پردیوں نے نادن جتھا کھڑی آئی لڑکنا دہت آیا اس ہولے ہولے آدھی زمین اچھی ہو میں بھرادا سجدہ ویکھا ہائے میرا اللہ جیویں جو تیرا ضربان دے نال کسدہ پہ آئی سجدہ دے زمین جھکی ہو میں نے بھیڑ کسدہ نہ دیکھے کربلا دی زمین سیدہ دا صغیر کامل موسوی صاحب بھم آئے کہلے اچھی ہوں دیئے کہلے جھکی اول الامر بول کے آدھے زمین میں تک آدھا جھکی ہو ویندی ہے میں نہ آدھا اچھی ہو اچھی کیوں ہو ویندی ہے زمین بول کے آدھی ہے مظلومہ پترہ مویا ہے پھراوہ مویا ہے ایک ایسا تیری منا یا تیری بھیڑ دی منا ہائے میرا اللہ اور دیکھ زینب سر تے قرآن رکھے آدھی زمین او حسین میں دو دیکھ میں زینبا سیدہ دے زمین ایویں کار جویں میری بھیڑا دی آئی ہے کربلا دی زمین بھمبائے اچھی ہوئی ہے اچھی جاتے کھڑ کے آدھی آئی ہے پڑھنے ماز بھیڑی دے دیا کھڑیاں نہیں سینا دیا یہ کلی نہیں میرے نال تائے بیوہ بھر جائیں ہائے میرا اللہ سینا دیا یہ کلی نہیں میرے نال اکبر دی امائے سینا دیا یہ کلی نہیں میرے نال قاسم دی مائے آدھی یہ کلی نہیں میرے نال عباس دا حرامے سینا دیا پڑھنے مال بھیڑی دے دیا کھڑیاں نہیں ہائے میرا اللہ جی سیادہ دے ایک لحظہ میں کوں ایک لحظہ میں کوں قتل نہ کروا میں کرنے اس تقبال سیدہ دے میدان نہ کربل آگے آئے گھن بھی اپنی کو اگر محمد کلمہ گو بیٹھے ہو میں لکھ دفعہ پڑھا
سیادہ دے اکلالا میں او قتل نہ کروا میں کرنا استقبال سیدہ دے بغیرتا میدان نہ کربل آ گیا ہے گھن دی اپنی کو دل ہو دے ماں دیو دنیا تے قائم مثال رو کے اکبر دا بابا دے میں کما دے سامنے قتل نہ کر میں دے چھوڑ دے سارے دے ہے غریبی جی میں لگ چکا پڑا بھائی پہ آدھنوں دی اپنی اولاد کوئی نہیں میں شہادت حسین تفصیل نال پڑھنی ہے تمہیدن بند پہ پڑھتا میرے بھائی آدھن بات بند پڑھ سیدہ دے ایک لازا میں کوں قتل نہ کر تے میں کرنا استقبال میدان نہ کربل آ گیا ہے گھن دی اپنی کو نانا کون ہے حسین دا محمد نبی نانے سیادہ دے مونا لکا دل ہوندے مالا دے دنیا تے قائم مثال سیدہ دے میں کما دے سامنے قتل نہ کر میں دے چھوڑ دے سارے دے سارے مارے گئے عباس زین چھوڑ گیا اصغر نو ترائے پھلا تیر لگ گیا شبیر پتر نو دفنا کے اپنا دامن جھاڑ کے اٹھے میرے آقا نے کوشش کی تھی ارادہ کی تھے میں رہ گیا حق اللہ سجیوں کھبیوں لاشاں دے ڈھیرن توڑے حسین آئی ہائی تاں علی دا پتر بہت بڑا شجاع ہے حسین میں عزت علی دی قسم ہے خیبر دا قلعہ اڑامنا سوکھے اکبر دے سینے چھو برچی دا پھل کرنا اوکھے اوکھا کام ہے نا شجاعت وچ بابے تویں ود گئے حسین سیدادہ جلے سجو کھبیو لاشاں دے ڈھیر ڈٹھن نا اکبر دے بابے سوچیا اسی نے توجہ کر نظر اللہ نیاز حسین آج تو ذاکری دے رموز نہ بیک آج مظلومی حسین دی تیرو کوئی کوشش کر میریاں بھی چار ہنجوں آ جاون میں کوشش کردہ تیڑے رومن دے سبب پیدا کرا کیونکہ تیڑی تا میری سین پہ یادی ہے آؤ اب کاؤ و تبا کاؤ وجبت لاؤ الجنہ بی بی یادی ہے میرے پتر حسین دے غم میں ہک آنسو اگر رو نہیں سکتا رومن دی شکل تک بناوے زہرا دیئے میں جنت دی زامنہ آج تفرقہ چھوڑ نہ کوئی سنی نہ کوئی شیعہ نقصان ہوئے سانجا محمد دے گھر دا حسین دا نائی نہ تو آج سنی نہ میں شیعہ اساں سارے حسینیاں کلمہ گوئے نا اگر محمد دا آج محمد دے سر تو جنت تاج لتھا ہوئے
بابا جی اصغر نو دفنا کے اٹھے ہن سن دے آوے بھئی کھنڈویا لیاؤ سیدزادہ اکبر نو میں صرف تیرے کول نہ پہ پڑھ دا میں اشرا بھی پورے ملک پہ پڑھ دا تے تیرا ایک اپنا مزاج ہے وگرنہ حسین گواہ شبیہات گواہن انہاں لفظاں تے میں مجلسی مکائیاں دا پچھے تیرا ایک اپنا انداز ہے سنندہ اصغر نو دفنا کے چاچا مسرت ارادہ کیتا نے لاشاں دے ڈھیرن میڈے بعد میڈیاں رہ ویسن بھیڑی انہاں خیمیاں چو باہر آمنا کوئی نہیں شبیر سوچے میں اپنے ہتھاں نہ لاشاں دی ترتیب صدی کر وجہ ہائے میرا اللہ ایک لاشاں دے ڈھیر چاہیں نا لاشاں دی ترتیب صدی کر دے پین اچانک ایک لاش تے دید پئیے جس لاش تے اکبر دا بابا جھک گئے اس لاش دے سر چایا جھولی پا کے نا اندے چہرے تو خون صاف کر کے اکبر دا بابا حسرت دی نگاہیں دیکھ کے ہولے ہولے آدھے یار ناراض نہ ہوئے میں تن خط نہ لکھا اگر میڈیاں بھیڑی نال نہ ہو منا اللہ اکبر جڑے لفظاں تے رومن دے آدھی بندے بیٹھے ہو ہر بندے نال گل نہیں نہ ہی ہر اک حسین نو رو سک دیئے من عزت علی دی قسم ہے موسیٰ صاحب اک حسین نو او رون دیئے جیڑی حیا لی اک ہوئے بے شرم اور بے حیا اکھچ حسین دا آنسو نہیں آ سکدا کیونکہ او جا نہیں حسین دے آنسو دی حسین حیا مالے حسین شرم آلے حسین غیرت مندے بے غیرت دی اکھچ حسین دا آنسو نہیں آ سکدا کوشش کر ایک آنسو آ جاوے حسین دی ماں تیری جنت دی ضامن ہو جاوے کل تو معاشر چ آکھن جو گاہوں میں بی بی تیرا اپنا وعدہ آئی ایک میرے پتر حسین دے غم دا آنسو میرے کولو جنت لے لو سیدہ دے ناراض نہ ہوں میں تن خط نہ لکھا اگر میڈیاں بھیڑی نال نہ ہو منا سید بھرا دی لاش تے بیٹھا وین کر دے کتنا وفادار ہے حسین اکبر دی لاش تے نہیں عباس دی لاش تے نہیں سید دوست دی لاش تے بیٹھا وین کر دے اچانک موڑے تے ہتھ آیا نے ڈٹھا نے تا اماں فضا اماں 9 لکھ اٹھا تے گھوڑیاں دی بھیڑ نو عبور کر کے کیویں میرے کول آئے ہو اماں زین دے نال زین جڑی ہوئی ہے فوجی دے نال فوجی ہے تلوار دے نال تلوار ہے نیزے دے نال نیزے اماں اتنا اوکھا سفر کر کے کیویں آئے ہو میری سین دی آواز نہیں آپ نہ آئی تیری بھین زینب بھیجے زبہ عظیم علیہ لکھ دے باجی مل پاوے حسین دے نائے جڑے عزادار ہو حسین دے یار جڑے رومن دے آدھی ہو انہاں دے نال میری گل ہے جو پہلی دفعہ مجلس سے چاہے وہ بالکل نہ روے کوئی بات نہیں باجی توجہ چاہنا زبہ عظیم علیہ لکھ دے جلے ماں صدے اسنا بھیڑ پہ ہی بلین دیا ماں تو اولے اپنی پیشانی کی تیس ماں تو لکایا سا اپنا متھا زبہ عظیم علیہ لکھ دے متھے چون ترے پھلا تیر برآمد کی تاس ہائے میرا اللہ خون دا فوارہ نکلے جناب فضا دی دید پہ گئی فضا دی مرونی ماں اے تیر کہہ مارئی سیدہ دے اماں میں سید بھرا دی لاش تو اٹھیاں اور ملا دا تیر میری پیشانے چھ لگے مظلوم بھین پہ سڑ دیا میرے آقا اوکھے جب ہمیں سوکھے 9 لکھ فوجاں چو راہ بنے دا ہویا شبیر بھین دے خیمے دے نزدیک آئے آلیا من سڑیا نے
جی حسین اللہ کرے میں گل تیرے تک پہنچا سکا تو اس گل نو وصول کر سکے المدد یا حسین المدد یا زہرا بی بی مدد فرما میرے آقا دی آواز نہیں عالیہ سٹیا نے جی حسین کیوں سٹیا نے اوکھے ویلے میں لاشاں دی ترتیب پہ صدی کردہ میں بی بی آدھی حسین کوئی وکھری گل کرنی ہے اچھا اماں دی جائی اجا تک تسا میرے نال وکھری گل نہیں کی تھی بی بی آدھی نہیں کی تھی اکبر ٹر گیا وکھری گل نہیں کی تھی قاسم دے ٹکڑے ہو گئے وکھری گل نہیں کی تھی میرا مان میرا برکا زین تو لہ گئے میں وکھری گل نہیں کی تھی اماں دی جائی ہون کیڑی وکھری گل ہے بی بی نے بھرا دا ہاتھ پکڑے نا تا خیمیاں دے ہک چونڈ گھن گئی ہے بی بی آدھی شبیر تھا زمین تے بو دوئے پھینٹتے پھرا بیٹھن باو جی نظر اللہ نیاز حسین توجہ چانا آزاداراں دی جڑے حسین دے آزادار بیٹھے ہو جڑا صرف مجلس ویکھن آئے نا اس نہ لگال نہیں جڑا سن کے رومن آئے اس تے نہ لگال لے میری سین دی آواز نہیں حسین ایک ارمان دنیا تو کھن کے ٹر ویسا شبیرہ دے کیڑا ارمان آنکھو تا عباس نو زندہ کرا آنکھو تا آنو محمد نو زندہ کرا میں وقت دا امام ہاں میں اولی الامر ہاں کیڑا ارمان بی بی آدھی نہ عباس دا ارمان ہے نہ اکبر دا نہ آنو محمد دا تو وقت دا امام ہے تو جو قربان کیتے تا تو غلط تا نہیں کیتے نا تو ٹھیک کیتے ارمان کسے ہور غلط ہے اچھا کیڑا ارمان سینہ دیئے تین لحظے دے بعد زبا تھی ونجنے اللہ کرے میں پہنچا سکا تو وصول کر سکا بی بی آدھی میں نے پتہ ہے لحظے دے بعد تین مریض ونجنے یہ بھی میں نے پتہ ہے مغربین لے میں کڑیاں پاوڑیاں بی بی آدھی حسین کڑیاں پا کے میں عالمہ غیر معلمہ مادی تھیاں اجڑی شام دی جاگیر ہے نا یہ میری ساوری جاگیر ہے بی بی آدھی میں پتہ ہے میں کڑیاں پا کے ونجنے شام سینہ دی شام دیاں عورتاں دے مزاج میں جان دیاں اتانے مرے دیاں بی بی آدھی جلے میں شام جو ویسن تا عورتاں میں تانے مارسن تو جو آدھی ہے میرا بھیرا اتنا وڈا شجاعی اتنا وڈا جنگ جوائی حسین 9 لکھ چون کہ ایک کوئی تیرے بھیرا نہیں ماریا تو سمجھ ہی نہیں سکیا کتنا شریف ہے حسین بی بی آدھی اتانے مرے سن میں چاہتی ہیں توڑے کہ ایک سپاہی کو زخم کرے ہاں میں شام دیاں عورتاں نو جواب ڈیمن جو کی تھی ونجا میں انہاں جواب دے کے آکھاں لڑیا تا ہائی مگر زیادہ دیر لڑ نہیں سکیا 3 ڈیاں دا تسائی میرے آقا دی آواز اندی عالیہ بھین آکھنا کے چاندے ہو سینہ دیئے میں چاندیاں دنیا تو ٹریا ویندے ویندی وار ایک جنگ دا حملہ کر جنہ حسین دی جنگ سننی ہے ہاں صرف مظلوم نہیں حسین شجاع بھی ہے دلیر بھی ہے بہت بڑا جنگ جو بھی ہے سیدہ دے اماں دی جائی جنگ دیکھنا چاہتے ہو بی بی آدھی حسین عام جنگ نہیں دیکھنا چاہتی میں جنگ خیبر دیکھنا چاہتی ہوں میں تبوک دیکھنا چاہتی ہوں میں جنگ احد و بدر دیکھنا چاہتی ہوں میں سفین و حنین دیکھنا چاہتی ہوں میرے آقا دی آواز ہے عالیہ اگر بابے دیاں ساریاں جنگاں دیکھنیاں نہیں کربلاج توت من بوسیدہ لباس دیو ذوالفقار من دیو نان محمد دی دستار من دیو مرتجز میرا رہبار من دیو سیدہ دے وقت حکمت تے احسان کرے جتنی دیر تک میں لڑدا رہا نا تواڈے خیمیاں چوں میں وینا دی آواز نہ سنا ہائے ہائے
حسین دا نائی میرے رومن دے سبب پیدا کر، میں خود رونا چاہنا، تو رو تے بھاوے نہ رو، اتنی ہائے بلند کر میری ہنج آ جاوے۔ میرے آقا نے بوسیدہ لباس زیب تن کیتے، نانے محمد علی دستار سر تے پائیس، باب علی علی ذوالفقار برینہ کیتیس، برینہ ننگی نیام چون تلوار برینہ کر کے شبیر خیمے چو باہر نکلے۔ میرے آقا دی آواز دی آلیہ میرا مرتجز، جناب زینب نے اشارہ کیتے، ایک خیمے دے وچوں جناب رقیہ مرتجز تیار کر کے گھننا ہے۔ آقا شبیر نے بھیڑ نواندہ ڈٹھائے، سید ساتھ مارے، سید زیادہ توجہ چاہنا، سید ساتھ مارے، رقیہ جی شبیر اوکھے ویلے میرے تے آسان نہ لا، اگے تیرے تھوڑے آسان، تیرے 6 پتر کربلا تو پہلے شہید ہو گئے۔ رقیہ چھوڑ دے میرا مرتجز ہے، میں نے جان دے آپ پہ آ ویسی۔ مرتجز آئے نا شبیر دے قدمت آقا سر رکھے سے، دوئے بھیڑ تے پھرا، چاچا جی توجہ چاہنا، دوئے بھیڑ تا پھرا مرتجز دے گردوں چکر لیں دن، شبیر رقابہ تے ہاتھ رکھیں، میرے آقا دی آواز نہیں زینب بھیڑ رقابہ تا سونیاں جڑیاں ہویاں، وقت کوچ ہاتھ پا کے حلاوہ ڈتا ہے، شبیرہ دے کوچی ڈاڑی کسی ہوئی ہے، واگائیں سونیاں کسیاں ہویاں، میرے آقا دی آواز نہیں رقیہ، ہائے میں صدقے، رقیہ یہ میرا دلدل میرا گھوڑا مرتجز عباس تیار کر کے گئے۔ میری سین دی آواز نہیں میں تیار کی تھے، شبیرہ دے تین کی میں پتے مرتجز نو کی میں تیار کرنا ہی۔ آدھی ہے جڑی شب عاشور پچھلی رات گزری ہے نا، تو ساں اپنی بھیڑی دے وچ بیٹھے خطاب پہ کر دیا وے، اچانک عباس میں نے صد مارے، کاشف میرا بیٹا حسین دی ماتڑیاں نوکریاں قبول فرماوے، حسین دا عزت اللہ مدہ خانے توجہ کردامی۔ میرے آقا دی آواز اندی رقیہ یہ مرتجز تینکی میں تیار کی تھے، بی بی آدھی پچھلی رات تو سب بھیڑی دے کول بیٹھے ہوئے آوے، عباس میں نے اشارے نال ایک خیمے گھن گئے، کئی دفعہ مرتجز دا سامان بنایا ہی ہے، کئی دفعہ لہایا ہی ہے۔ میں کو آدھائی کل اگر اکبر دے بابے نو مرتجز دی لوڑ پہ بنجے، حسین نو انج سواری تیار کر کے دے میں سید فرات علیہ پاسے دے کیا دے میں بسم اللہ کراؤ میرا شرمالا پھرا، میں بسم اللہ کراؤ میرا وفادار پھرا۔ اگر جس لئے بابا جی زین تے چڑھ دے آئیں نا، ہائے میں صدقے واگ ہاتھ رکھیا اکبر، رقابہ پیرانج پواویا عباس، ہن شبیر چڑھنا زین تھے، سجوں کھبیوں ڈٹھانے نہ عباس ہے نہ اکبر ہے، دو مہدی علیہ ہاتھ آئے بابا چڑھا دھی چڑھا منائی آئی، میرے آقا زین تے چڑھن، بزرگ پڑھ دیوں دیں 6 علم چائن شبیر نے 12 میل دے ایریے چ نصب کیتے نے، صد مار کر دے او 9 لاکھ فوج اشکیا، اگر کہیں ایک نوی ماں حلالی جایا ہوئے، اے میں لکیر لائیے، اے عام لکیر نہیں، اے موت اور زندگی دی لکیر ہے، شبیرہ دے کہیں کوں ایک نوی ماں حلالی جایا ہوئے، این لکیر تو میں کوں این پاسے آ کے دسے، تو سا کے سمجھے میں فقط زہرہ دا پترا، شبیرہ دے میں حیدر کرار دا بھی پترا۔ پہلا حملہ کیتا ہے حسین، 1 لاکھ تو زیادہ مردود مارے نے، دوجہ حملہ کیتا 20 لاکھ تو زیادہ مردود مارے، تریجہ حملہ انجدہ کیتا ہے، اس نے چاچا مسرد جی سر چاہو، تریجہ حملہ انجدہ کیتا ہے حسین، زبہ عظیم اللہ لکھ دے، میرے آقا نے واگاں گھوڑے دیاں چھوڑ دیاں، رقابات زور دیکھے زین جے کھڑ گئے شبیر، فوج بھیڑاں بکریاں دی طرح اگے بھج دی پہ آئی ہے،
عباس دے سردار دے ہاتھ چ ننگی تلوار پچھا بھج کے شبیر آدھے کھڑ کے لڑو تسا میڈا اکبر مارے سید آدھے کھڑ کے لڑو تسا میڈا عباس مارے الحمدللہ تڑی طبیعت جڑائی سیدزادہ زبہ عظیم اللہ پہ لکھ دے آقا حسین نے حملہ کیتے نہر فرات تو 220 گز دور آئی شبیر نہ مرتزز دی زین تے ہائی نہ زمین تے ہائی شبیر کھڑائی شبیر دا دل پرواز چاہی بلکہ میں ہی میں کیوں نہ آقا معراج چاہی شبیر حملے ودا کر دے 220 گز نہر فرات تو دور آئی شبیر دا گھوڑا بجلی دی طرح فوجہ دے پچھے بھجدا پے پاسے نالو ایک لاش اٹھیے جاندے دوئے بازو نال کوئی نہیں ساد مار کے آدھے اگر جنگ لڑنی آوی تا میں نے کیوں مروائے ہائے میرا اللہ ہائے میرا اللہ حملہ ودا کر دائی اچانک پاسے نالو ماں دی آواز آئی ہے بس کارو میڈا ترائے دیاں دا تسا بچڑا نماز دا ویلئی شبیر تلوار نیامچ پائی زین تو زمین تے آئین گھوڑا آدھے اپنی مرضی نال لتھائیں سیدہ دے گھوڑا دیکھتا سی اشس ملاؤن میں نے نیزہ مارا ہے میڈیاں پسلیاں ٹوٹ گئیاں ہیں گھوڑے شبیر دے چوگردوں چکر لائن آدھے گوڑی لاواں حسین آدھے نا چل سنگدا آدھے پاسا لاواں شبیر آدھے نا چل سنگدا گھوڑا اپنی بولی چ بول کے آدھے آزین تے باؤ تے کو گھنوائندہ تے تڑے نان کے شاعر بچالے بانج آگ سا حسن دی کبر تے گھنے اپنا ویر سنبھا اور پھر آمد جوڑ سلامت بسم اللہ گھوڑا دے آزین تے باؤ تے کو گھنوائندہ تے تڑے نان کے شاعر بچالے بانج آگ سا حسن دی کبر تے گھنے اپنا ویر سنبھا بزرگاں لکھوین یاد آگے جلے گھوڑے نے بار بارا کہنا میری غلطی تا کوئی نہیں چالا میں تن گھنوینا پھیری دے کول گھنوینا پھرا دے کول نانے دے شار گھنوینا نجب گھنوینا میرے آقا دی آواز آنجے میں لائے بیٹھا تو والوز گھوڑا تے مو کر گل کھائے میں کہا دوں اے پاگ تلوار امانت ہائی واج دے میں آؤ نہیں دسنا جویں میں لتھا تے میری بیوہ تھی کبرا کو آنکھیں نال آرام دے لا آیا بچ بن دے پیو سو آیا میرا اللہ سیدہ دے میری پھیری نونا دچھے اوکھا لتھے حسین کربلا دی گرم ریت حسین لہ بیٹھے سوکھا لتھے توڑا تے میرا بارواں امام آدھے زیارت نایاج میرا لکھ سلام اون ڈاڑے تے جیندے پیر رکابج پھس گئے آئین ہائے میرا اللہ میرا آقا اور رہبر آدھے میرا لکھ سلام اون ڈاڑے مظلوم تے جیندی سواری نو 3 میلہ تے وانج کے پتہ لگے میرا اسوار لہ گئے ہائے میرا اللہ تو رو تے بھاویں نہ رو میرا مولا اتنا ٹائم نہیں تھوڑا آئے میرا اللہ
علماء دل شاید ماں پتر نو اتنے سفر چ ملدی پئی آئی بزرگاں سوال کیتے ہو فقط میں سمجھ سکا جلا میں جواب دیتے صرف وہ سمجھ سکن او آدھنو عمران اے دسا 3 میل جو دل بھجدا رہے 3 میل نہ شبیر زین تے آئی نہ زمین تے آئی کتھے آئی میں انہوں جواب دیتے علامہ حضرت سنزائی صاحب تو یہ سوال ہویا ہے کہ بلا جواب دے کے آدھے آئین میرے علم دے مطابق ماں تے پتر دی ملاقات جے اتنا وقت لگ گئے ہایا میرا اللہ شبیر لائے بیٹھے کربلا دی گرم ریت جڑی آنکھ جاتی جی بسم اللہ کرا جڑی آنکھ جاتی نہیں رو سکی جنہ دیا چھوٹیاں دھیاں سار چاہو بابا جی شبیر لائے بیٹھا ہے انہوں قاتل اپنے خیمے چٹرائے انہوں دھی اپنے خیمے چٹری ہے قاتل دا سفر تھوڑا ہی دھی دا سفر زیادہ آئی قاتل پانی سے رو کے پیتا آئی دھی تیڑیاں دی تسی آئی قاتل جوان آئی دھی 4 سالہ دی معصوم آئی قاتل نو ڈکڑا لا کوئی نائی دھی نو 9 لاکھ ڈکڑا لے آئے نا اللہ جانے کتنی تکھی ٹری ہے قاتل تو پہلے پیو دی جھول چاہیے شمرہ دے آپ منگائی آئی سیدہ دے اللہ دی لعنت ہوئی آنکھے ویلے دھیاں منگائیاں نہیں رہنیاں آپ پہ آوینیاں اے بغیرتا دے تو بھیجے یا میں بھیجا سیدہ دے اللہ دی لعنت ہوئی میری دھیے میں شفقت دلال پیار دلال اٹھینا تو کن چکار سیدہ دے سکینہ جی بابا سیدہ دے بوتا بغیرت یا ظلم کرے سیا ٹور وانج میری آلیہ سائن جواز نے بابا تیرا آقا نام منن کفر ہے بابا تیری گود پہ چھڑے نیا مگر ماں دی چادر دواستی میں نے اے نہ کی جو خیمیا جوان سیدہ دے کن وینی ہے آج یہ بابا میں 7 قدماتے کھڑسا سیدہ دے اے بغیرت میں نے ضربہ مارسی میری سائن جواز آنی ہے اے ضربہ مارسی گنسا میں آپ ہایا میرا اللہ سیدہ معافی دے جی بسم اللہ کرا یہ کوئی پیادہ کیتا قاتل خنجار دا منہ زخمی تے مقتول دے کول کھڑو کے بغیرتا دے جیتے ماری آلی ساتھ غازی کو مجھے خنجار کو آئے گے بغیرتا دے بیا تھی کو آنکھ نہ دخل دیوی تے تاجے قتل دے وچ رو رو کے میں لٹل پڑ کے تاجیاں بیڑی دے تاجے قتل تو فائے ہاں حسین جی کاش میں سمجھا نہیں سکیا بندے سمجھ نہیں سکے اے بغیرت جالے شبیر دے کول آئے انہیں ہکاتے پتھر بے ہاتھے خنجار پتہ نہیں کہ سن کے روندے تو اے بغیرت صدقے اے بغیرت پتھر تے خنجر میرے ناند ہے اچھا باو جی ضرباں جڑی ہوں گی نا ضرباں انج نہیں لگ دیاں ضرب انج ماری رہندی ہے آدھا پیا کیتا جی ہائے میں صدقے آدھر آج دن تک کسے حیوان بھی ان نہیں کٹھا جنہیں شبیر کٹھا گئے یہ کوئی پیادہ کیتا قاتل خنجار دا منہ زخمی تے مقتول دے کول کھڑو کے بغیرتا دے جیتے ماری آنی ساد غازی کو مجھے خنجار کو آڑ کے بغیرتا دے پیا دھی کو آنکھ نہ دخل دیوی تے تیرے قتل دے ویچ رو رو کے میں لٹل پڑ کے تیڑیاں بیڑی دے تیرے قتل تو فارے بندے سمجھ نہیں سکے ستر بندے نہیں سمجھ سکے ستر
پور کے تیریاں بھیڑی دے تاڑے قتل تو فارے چاچا جی بغیرت پہلی ضرب ماری ہے جی 7 قدماتے آئی سکینہ آدھیے ایک موقع دی گواہ ہے سکینہ زینب تو زیادہ موقع دی گواہ ہے چشمہ دید گواہ آئیو میرا اللہ یہ سکینہ گواہی دے سی معاشر جو میرا پیو کنye کٹھے میں صدقے بڑی سونی گال کی تھی نے عادل فقط سکینہ نہیں محمد دی بھی گواہ ہے آیا میرا اللہ تو آج بھی سننی شیعہ دے تفرقے چے حسین مظلوم دا دن لے محمد دے نواسے دا دن منا شیعہ علی دے پتر دا دن منے دن تو محمد دے پتر دا دن منا میں نے عزت علی دی قسم شاہ جی دوجی ذرا ماری سکینہ دیا تو تیجی ذرا ماری سادیت آئے نامی ذرا پہ چل دی آئی جتھا پیو دے دھی آئین 7 قدمہ دے درمیان چ نور دی امباری لتھی ہے میڈے آقا خنجر دے تلے تل پین شمر میڈے آقا دے کان تے منہ چلائے ہولے ہولے آدھے حسین تڑپ دا کیوں ہے اے دسائے کیسا نور کربلا تے لتھا ہے میڈے آقا خنجر دے تلے تڑپ کے ہولے ہولے آدھے ایک لازا میں کوں قتل نہ کر تے میں کرنے اس تک بالے میرا نانا کربل آ گیا ایک نے دی اپنی کو ہائے غریبی اس حق پکڑنے سے اللہ نازے حسین سیدہ دے ایک لازا میں کوں قتل نہ کر تے میں کرنے اس تک بالے میرا نانا کربل آ گیا ایک نے دی اپنی کو میرے آقا دا سرطن تو جدا کرن لگے جب 12ویں ضرب پہ چل دی آئی شبیر وقت خنجر دے تلے تل پہ کتنا کریم ہے حسین شمر بغیرت دے ہتھوں خنجر ڈھٹھائے میرے آقا خنجر دے تلے تڑپ ہولے ہولے سیدہ دے تیرا خنجر چلائیں دے ہاتھ کیوں کم دائے تے کر حوصلے نال شہیدے تیرے خنجری ہوتے میڈی گردن تے میڈیاں تائے بھیڑی دی ہائے میرا اللہ سیدہ دے میڈیاں بھیڑی پیا دے دیان او میرا باس مارا گئے جی میں لکھ دفعہ آکھا سیدہ دے تیرا خنجر چلائیں دے ہاتھ کیوں کم دائے تے کر حوصلے نال شہیدے تیرے خنجری ہوتے میڈی گردن تے میڈیاں تائے بھیڑی دی بزرگ وین پڑھ دے ہونے آئین بابا جی 12ویں ضرب تے اس بغیرت نو پتہ لگے یادے مختار دے سامنے اس بیان دیتے یادے میں بدمست ہو کے شراب پیتی آئی آدھے میں اتنی شراب پیتی کہ میں مدہوش ہو جاواں میں نے پتہ ہی نہ لگے میں آگے کس نو زبا پہ کر داں آدھے توڑے میں جتنی شراب پیتی ہوئی آئی 12ویں ضرب تے میں نے پتہ لگائے میں ایک گالتے نہیں 2 گالتے ضرباں چلے نہ پیا آیا میرا اللہ اجاوی تو انتظار چے شبیر مولا تے کانتے منہ رکھیا بغیرتا دے من اے دسا بغیرت میں نے آقا نوات میں نے اے دسا جلے میں ضرب مرے نا میں ضرب مرے نا کہ میں ضرب مرے نا میں نے اے دسا اے ایک گالتا نہیں میں کو کئی گال پہ نظر آندے اکیڑا کیڑا گال لئی جلے میرے آقا تے کانت منہ رکھے بے غیرتا دے ایک گال پچھا اکبر دا بابا تے یا گال دسا جھال جھال کے اے کون ہے بھی جڑی کس دی پیا تاڑے نال مسلسل ہائے میرا
اللہ ہائے مد اللہ جڑی کسدی پیا تیرے نال مسلسل شبیر جڑا جواب دیتا ہے میرے آقا خنجر دے تلے تل پن ہولے ہولے سیدہ دے بغیرتا غور نہ ڈیکے ایک تا نہیں پے پانچ کسدن آیا میرا اللہ تے کر بے شک ظلم زیادہ ایک نانے دا دوجا بابے دا تیجا گل ہے حسن حسن بھرا ہے غربت سنی سیدہ دے انا خنجارے اگوں نیا گال چانے تے کر بے شک ظلم زیادہ سیدہ دے آنکھ بند کر گل بے غیرت وہ اے گال ہے میری ہائے میرا اللہ سیدہ دے محمد بھی نہ گلئی ہن تیری ظلم نہ چلاوے سیدہ دے میری ماں دارا گل رکھی اس بغیرت نے جی بسم اللہ سیدہ دے ہکتا نہیں پہ پانچ کس دن تے کر بے شک ظلم زیادہ ایک نانے دا دوجا بابے دا تریجا گال ہے بھی حسن ممبر چھوڑنا لا جتنا تیرے نصیب جائے تو اتنا رومنا ہی آج دا دن کوئی محتاج تعارف نہیں بابا جی اس بغیرت نے مظلوم دا سر تن تو جدا کیتے اس کمینے دے ہاتھ چ مظلوم دا سر گھن گئے اپنے خیمے بھیڑ کھڑی آئی 70 قدم تے ہن کوشش کی تھی اس میں بھرا دی لاش تے ونیا مگر فوجہ دے بدل نتھے ہوئے آئین علی دی تھی آئی محمد دی نواسی آئی ایتا ایک حسین یا 9 بھیرا مری جیسنا اگر 18ویں مر ونجنا زینب نو اپنا پردہ بڑا پیارا آئی میری سین خیمے دے در تو کھڑ کے جیرا صد مارے ایک وین پہ کردہ بی بی آدھیے ذرا کر پردہ آئے شمر شکی میں کوبیر دلاش پہ آوردے ذرا کر پردہ ماتم آئے شمر شکی میں کوبیر دلاش پہ آوردے ذرا کر پردہ آئے شمر شکی میں کوبیر دلاش پہ آوردے جتھے ضربہ لا یا تے ظالم انہا زخم دورے تے ہٹا وردے ذرا کر پردہ ماتم تیرے مذہب جی بسم اللہ کرا ماتم تیرے مذہب جائز ہے میرا کام میں حلالی نوکر جنہیں نوکری دین تو ایویں سن جویں عزادار سن دین بی بی رنیے جتھے اس نچمر میرے بھرا دی لاش تو نہیں ہٹدا فوجہ دا ہجوم میں علی دی دھیا دیے ذرا کر پردہ آئے شمر چکے میں کوبیر دلاش پہ آوردے جتھے ضربہ لا یا تے ظالم انہا زخم دورے تے ہٹا وردے ذرا کر پردہ میری عالیہ سین رنیے آخری وین طالب دعا رنیے زارا دی تھی مظلوم بھرا دلا شل پسرت رو کے میری سینہ دیئے ایمارو بلدی
ریت گرم ہائے او مظلوم حسین ای مارو بل دی ریت گرم میڈے پیر حسین نے تے دکھ دے زخم ہائے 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 بندے نہیں سمجھ سکے ای مارو بل دی ریت گرم میڈے پیر حسین نے تے دکھ دے زخم آئے جتھے سر پالا یا تے ظالم